جی السلام علیکم، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج الحمدللہ بڑی سعادت دی بات ہے اور بڑی میرے واسطے خوش قسمتی ہے کہ میں مسجد نبوی دی چھت دے اتے کھلو کے تہاڈے نال مخاطب ہاں۔ بڑا اللہ دا فضل ہے، بڑا اللہ دا کرم ہے، جنا وی میں اوہدا شکر ادا کراں، اونا ہی تھوڑا ہے۔ کیوں کہ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ مسجد نبوی، اک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی بیٹھے سن تے کول صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین وی بیٹھے سن۔ اک وڈیری جیہی مائی آئی تے آ کے نا تے آکھن لگی، "سوہنیا، تیرے نال میں کوئی گلاں کرنا چاہنی ہاں۔" تے اوہ جیہڑے صحابہ کول بیٹھے سن نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں آکھن لگے کہ یا رسول اللہ، ایہہ مائی ذہنی طور تے نا ٹھیک نہیں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نوں آکھیا، "خاموش ہوئیو۔" تے آکھیا، "ماں جی، گل کرو۔" تے آکھن لگی، "نہیں سوہنیا، انہاں جیاں دے سامنے نہیں کرنی، میں تیرے نال کوئی باہر گل کرنی، تے میرے نال باہر آ۔" صحابہ فیر آکھیا تے نبی پاک آکھن لگے بھئی تسی بیٹھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس مائی دے نال باہر چلے گئے، مسجد نبوی دے صحن چوں باہر چلے گئے تے تھلے بہہ گئے۔ مائی ہوری وی تھلے بہہ گئے۔ کافی دیر مائی ہوری اپنیاں کوئی دکھ درد بھریاں گلاں، داستان، کہانیاں، باتاں سناندے رہے۔ جدوں سنا سنا کے رج گئے نا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آکھن لگے بھئی ماں جی، تہاڈی گل ختم ہو گئی؟ آکھن لگی، ختم ہو گئی۔ تے آکھن لگی، مائی، سوہنیا، توں کڈا چنگا ایں، توں میریاں کنیاں گلاں سنیاں نیں۔ ایہہ لوکی تے میریاں گلاں ہی نہیں سندے، مینوں شدین آہندے نیں، پاگل آہندے نیں۔ توں کڈا چنگا ایں، توں میری شدین، بیوقوف، پاگل دیاں گلاں سندا رہیا بہہ کے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرا کے آکھن لگے، ماں جی، تہاڈا جدوں دل سوڑا پئے نا، تہاڈا جدوں دل پریشان ہووے، تسی آ جایا کرو، جیہدی کوئی نہ سنے، اوہدی میں تے سن لینا نا۔ جاں اک اللہ رب العزت دی ذات ہے، جیہدے اگے گڑگڑایا جاندا ہے، تے یا فیر ایہہ اوہ ذات ہے جنہاں دے اگے آ کے گریہ زاری کیتی جا سکدی، اور جنہاں دا واسطہ دے کے اوہدے اگے دعا کریے تے کدی وی اوہ رد نہیں کردا۔ میں اوہ بول بولیا کرنا، ویکھن والے، سنن والے بڑی دفعہ اگے وی کہہ چکے نیں کہ اوہ سناؤ۔ میری آواز تے نہیں، لیکن میں اوہ سنانا، بڑی محبت دے نال سماعت فرمایو جی۔ ہاں، سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ۔ دل کردا کہ اچی آواز دے نال پڑھیے، لیکن اچا ایتھے اسی بول نہیں سکدے، سانوں اجازت نہیں۔ تسی قرآن دیاں اوہ آیتاں سنیاں نیں جیہدے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ رب العزت نے فرمایا کہ تسی نبی دی آواز توں اپنی آواز اچی نہ کرو۔ سو ایتھے ادب دا تقاضا ایہہ وے کہ خاموش اے دل، بھری محفل میں چلانا نہیں، ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں۔ تو ساڈے تے واجب ہے کہ اسی ایتھے اپنی آواز نوں مدھم رکھیے، ورنہ بڑے ردھم دے نال، بڑی محبت دے نال، اچی آواز دے نال بولدے۔ سو جیہڑے دوست ویکھن والے اس چیز دا اعتراض کردے نیں کہ اپنا روضے نوں کنڈ ہوندی ہے پئی، کئیاں نے آکھیا وی ہے، کئیاں نے آکھنا وی ہے کہ تسی روضہ رسول نوں کنڈ کر کے کھلوتے ہو۔ کرماں والیو، جے میں اودھر کنڈ کیتی ہوندی تے اوہ ایتھے بلاندے ہی کیوں؟ کنڈ دلوں نہیں ہونی چاہیدی۔ ایہہ تسی روضہ رسول ویہندے ہو پئے، تسی منظر ویہندے ہو پئے، ایہہ مینار وکھاؤ ویکھن والیاں نوں۔ جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے۔ دوست احباب، اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں جلدی توں جلدی اپنے گھر، اپنے یار دے در دی زیارت کرائے۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔